بسم اللہ الرحمن الرحیم۔ سارے سجناں نوں، بزرگاں نوں السلام علیکم۔ سب توں پہلاں میں بہت ہی محترم بزرگ اپنے محسن جناب مدثر اقبال بٹ صاحب دا شکر گزار ہاں، سپاس گزار ہاں کہ اوہناں نے اینی عزت بخشی۔ میں اک طالب علم ہاں اور مینوں سب توں اخیر تے پڑھایا، میرے کول الفاظ نہیں ہیگے۔ مینوں اپنی کم علمی دا، اپنی کم مائیگی دا شدت نال احساس ہو رہیا سی۔ بہرحال، ایہناں دی شفقت آ، ہمیشہ ہی شفقت نال نوازدے نیں۔ تے اس توں بعد میں جناب چوہدری الیاس گھمن صاحب نوں اس ورھے گنڈھ دی مبارکباد دینا واں۔ اللہ تبارک و تعالیٰ ایہناں نوں سلامت رکھے، ایسے طرح خوشیاں ونڈدے رہن۔ چوہدری الیاس گھمن صاحب دی جیہڑی تقریب آ، اوہ مینوں انج لگا وی جیویں میں اپنی تقریب دے وچ شمولیت لئی جا رہیا۔ اور ایہناں دے نال ہر بندے دا ایہہ اوہدا یعنی کہہ لو کہ دعویٰ وا کہ چوہدری صاحب اوہدے نال پیار زیادہ کردے نیں۔ اور ہر شخص دے نال ہی ایہناں دا جیہڑا پیار آ، میں سمجھدا کہ اپنے لیول تے ہر بندہ ایہی سمجھدا کہ الیاس گھمن صاحب دا میرے نال تعلق وی زیادہ تے میرے نال پیار وی زیادہ۔ تے میرا خیال مینوں دسن دی لوڑ نہیں، میرے فیس بک I D تے یا ہور حوالے نال الیاس گھمن صاحب نال جیہڑے لوک مینوں دیکھدے نیں I D تے، فیس بک تے، اوہناں نوں پتہ کہ الیاس گھمن صاحب نال ایہناں دی کی اٹیچمنٹ آ۔ ایہہ مینوں ہمیشہ وڈیاں بھائیاں وانگوں ایہناں نے حوصلہ افزائی کیتی۔ اور میں سمجھدا کہ پنجابی کہانی دے کھیتر وچ یا نثر دے کھیتر وچ ایہناں نے ہمیشہ مینوں تھاپڑا دتا۔ فیصل آباد رہے، خاموشی نے ایہناں نوں 8-9 مہینے ہو گئے، مینوں پتہ لگا اک جگہ ہی گئے دفتر چ کتے انسپیکشن واسطے، تے اوہناں دے اوتھے جو انسپیکشن میں ٹی وی تے دیکھیا، میں کہیا الیاس گھمن صاحب دا نام آ، تے میں دوبارہ اوہنوں جو دیکھیا یوٹیوب تے جا کے بار بار، تے میں اوتھوں جناب پتہ لگا کہ الیاس گھمن صاحب لاہور والے نیں، فیصل آباد چ آئے۔ تے فیر الیاس گھمن صاحب دی اسی جان تے نہیں چھڈدے۔ فیر اوہ پروگرام ادبی تے ساری تقریبات دے وچ جتھے وی ہونا، الیاس گھمن صاحب نوں نال لے کے پہنچنا، ایہہ ساڈے واسطے اک اعزاز سی۔ اور الیاس گھمن صاحب نے وی انج لگا کہ ایہہ فیصل آباد دے نیں، فیصل آبادی رائٹر نیں۔ جتھے وی کوئی فیصل آباد the event ہوندا سی ادبی، الیاس گھمن صاحب اوتھے بطور مہمان خصوصی، بطور صدر محفل ضرور پہنچدے سیگے۔ تے اج وی چونکہ مینوں بڑی سی کہ میں پہنچ سکاں اوتھے، کیونکہ فیر الیاس گھمن صاحب نال رابطہ ہویا تے اوہناں نے کہیا جی کہ آؤ تے فلاں فلاں جگہ تے تسی۔ بہرحال، ایہہ بڑی خوشی دی گل آ۔ اللہ تبارک و تعالیٰ ایہناں نوں سلامت رکھے۔ ایہناں دی اگر فکر و فن تے گل کریے تے بہت ٹائم درکار آ، بے شمار جہتاں ایہناں دی شخصیت دیاں کہ میں سمجھدا کہ الیاس گھمن صاحب اک شخصیت دا نام نہیں، اک ادارے دا، اک سکول آف تھاٹ the نام آ۔ ہاں جی، اپنی ذات دے اک دبستان نیں اور اک ایسی شخصیت جتھے بیٹھدے نیں اوتھے میلہ لا لیندے نیں۔ فیصل آباد دے وچ اتنے رائٹر، فیر اوہ جیہڑے مضافات دے وچ اتنے رائٹر، میں کہندا کہ ایہناں دے میں جدوں وی دفتر جاندا سی، دو چار شاعر مینوں فیر اوتھے ملن لگ پئے، کیونکہ پتہ لگ گیا لوکاں نوں کہ ایسی نیں، ایتھے بیٹھے نیں الیاس گھمن صاحب۔ فیر لوکاں دیاں ملاقاتاں وچ جدوں وی جانا، اک دو بندے اوتھے بیٹھے ہوندے سی، میلہ لائی رکھدے سی۔ تے میں ایہناں نوں پروین شاکر دا جیہڑا شعر آ، اوہدا احاطہ کراں گے، رکے تو چاند، چلے تو ہواؤں جیسا ہے۔ رکے تو چاند، چلے تو ہواؤں جیسا ہے، یہ شخص دھوپ میں بھی چھاؤں جیسا ہے۔ اک نظم پیش خدمت آ۔ ہاں جی۔ ایہناں دے اگر فکر و فن تے گل کریے نا، تے فیر بہت ٹائم درکار آ۔ ہاں جی، تے ایہہ اک نظم دے وچ ہی سارا میں سمیٹن دی کوشش کیتی آ کہ پیار، خلوص، محبت سجناں، تیرا ایہہ سرنامہ۔ پیار، خلوص، محبت سجناں، تیرا ایہہ سرنامہ، تیری سوچ دے زور نے پایا گہنے گل گلاواں۔ گہنے گل گلاواں۔ اوہ کتاب ہے ایہناں دی، بچیاں دی، بالیاں دی، کہ پیار، خلوص، محبت سجناں، تیرا ایہہ سرنامہ، تیری سوچ دے زور نے پایا گہنے گل گلاواں، تینوں ڈھیر ودھائیاں دیندا تاہیوں ایہہ جگ سارا۔ تینوں ڈھیر ودھائیاں دیندا تاہیوں ایہہ جگ سارا، کھول کے باہواں ملنا سب نوں تیرا ایہہ ورتارا۔ کھول کے باہواں ملنا سب نوں تیرا ایہہ ورتارا، تیرے ورگے سچ سیوک نوں کردا جگ سلام۔ تیرے ورگے سچ سیوک نوں کردا جگ سلام۔ تیرے قلم نے جتے سجناں وکھو وکھ انعام۔ ساہت رویل تے میٹھی سجناں تیرے دم نال چلے۔ ساہت رویل تے میٹھی سجناں تیرے دم نال چلے۔ توں دنیا توں سوبھا کھٹی، ہو گئی بلے بلے۔ ساہت رویل تے میٹھی سجنا، تیرے دم نال چلے، توں دنیا تے سوبھا کھٹی، ہو گئی بلے بلے۔ نال کسے دے ویر نہیں تیرا، سجناں نال سجنائی۔ نال کسے دے ویر نہیں تیرا، سجناں نال سجنائی۔ ماں بولی دی سیوا کر کے توں ایہہ عزت پائی۔ نال کسے دے ویر نہیں تیرا، سجناں نال سجنائی۔ ماں بولی دی سیوا کر کے توں ایہہ عزت پائی۔ شالا تینوں نظر نہ لگے، شالا تینوں نظر نہ لگے، ساڈیاں ہین دعائیں۔ شالا تینوں نظر نہ لگے، ساڈیاں ہین دعائیں۔ مان جوانی جیوندا رہیں توں، رہندی دنیا تائیں۔ مان جوانی جیوندا رہیں توں، رہندی دنیا تائیں۔ او دیسوں باہر وی تیرے ناں دے ہین الیاس جی چرچے۔ دیسوں باہر وی تیرے ناں دے ہین الیاس جی چرچے۔ ساہت رویل تے میٹھی ورگے جگ دھمے نیں پرچے۔ تے تیرے ورگے ادبی سیوک، تیرے ورگے ادبی سیوک روز نہ جمن ماواں۔ تیریاں دور بلاواں گھمنا، تیریاں دور بلاواں۔ تیرے ورگے ادبی سیوک روز نہ جمن ماواں، تیریاں دور بلاواں گھمنا، تیریاں دور بلاواں۔ تیری سوچ وچار دا سجنا کون کرے اظہار؟ تیری سوچ وچار دا سجنا کون کرے اظہار؟ تیرے دم نال ماں بولی دے گلشن وچ بہار۔ تیری سوچ وچار دا سجنا کون کرے اظہار؟ تیرے دم نال ماں بولی دے گلشن وچ بہار۔ پیار، خلوص، محبت سجنا تیرا اے سرناواں۔ تیری سوچ دے زور نے پایا گینڈے گل گلاواں۔ ساڈی دعا جی، اللہ تبارک تعالیٰ گھمن صاحب نوں لمی حیاتی دیوے تے ایسے طرح دوستاں دے وچ محبتاں ونڈدے رہن تے پنجابی دے مشن واسطے ہمیشہ ساڈے اگے اگے رہن۔ تے میں اپنے محترم بزرگ، اپنے مہربان جناب مدثر اقبال بٹ صاحب نوں وی سلام عقیدت پیش کرنا واں۔ اوہناں نے مینوں اینی عزت بخشی، میں سمجھنا واں کہ میرے کول الفاظ نہیں ہیگے۔ میں دوناں ہتھاں نال سلام عقیدت کرنا دوناں شخصیات نوں۔ جیوندے وسدے رہو۔